اردو آسانی سے سیکھیں میں آج ہم تے کو حروف تہجی سے ملا کر نئے الفاظ بنانا سیکھیں گے جو کہ 2 حرف والے الفاظ ہیں۔ تے الف تا، تے بے تب، تے پیش بے تب، تے پے تب، تے رے تر، تے ڑے تڑ، تے فے تف، تے پیش فے تف، تے کاف تک، تے پیش کاف تک، تے لام تل، تے پیش لام تل، تے زیل لام تل، تے میم تم، تے نون تن، تے پیش نون تن، تے واو تو، تے پیش واو تو، تے یہ تی، تے یہ تے۔ ویڈیو پسند آئے تو لائک اور شیئر کریں، چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو ضرور دبائیں تاکہ آپ تمام حروف تہجی سے لفظ بنانا سیکھ سکیں۔